تقدیراں بدلن والا کون ہے؟ ہاں وہ میرا رب ہے۔ میرا عمر یہ کہہ رہا ہے انی عالم انک حجر، میں جانتا ہوں تو پتھر ہے، لا تنفع ولا تضر، نہ تو نفع دے سکتا ہے اور نہ تو نفع دے سکتا ہے اور نہ۔ پھر ایک جملہ شرکیہ ہے وے کہ نہیں، بری بری کر قسمت کھوٹی کھری، اے ہے کہ نہیں شرکیہ جملہ؟ پیارا عمر پہ آخ دے تے صحابہ دی موجودگی وچ پہ آخ دے تے حجر اسود نو سامنے کر کے پہ آخ دے تے بیت اللہ وچ کھلو کے پہ آخ دے تے نبی دے زمانے پہ آخ دے کی لا تنفع ولا تضر، نہ تو نفع دے سکنا تے نہ تو نفع دے سکنا تے نہ تو نقصان دے سکنا ہے۔ تے پھر ہن اے جی کھوٹی قسمتاں امام بری کی کر دینے کھریاں، شرک نو سنگ نہیں ہوندے، اے جے شرک کھوٹیاں بھی کردہ تے کھریاں بھی کردہ کون ہے؟ اللہ۔ اوہی نفع دیندا جے تے اوہی نقصان دیندا جے، جیڑا او دا در چھڈ کے کدھر ہور جاندا ہے او ذلیل ہو جاندا ہے۔ او دا در جے عزتاں والا، لا تنفع ولا تضر، نہ تو نفع دے سکتا ہے اور نہ نقصان۔ تے پھر لوگ اتھے کی لین آندے نے، حجر اسود دے سامنے دھکے پہ کھاندے نے، ٹھڈے پہ کھاندے نے، کپڑے پہ پاڑے جاندے نے، وکھیاں پہ ٹٹدیاں پئیاں نے۔ جی میں بوسہ لینا میں، کیوں جی میں بوسہ لینا ہے، میں نیڑے ہونا میں، پر یاد رکھو اے بوسہ لینا تے سنت ہے، پر لوکاں دی مار کٹائی کرنی، تھکے مارنے، مخلوق نو تنگ کرنا، اے گناہ جے۔ سنت دے پیچھے ایڈا وڈا جرم کرن لگے ہو، لوکاں نال زیادتیاں پہ کر دے ہو، مار دے پہ ہو، گران دے پہ ہو، دھکے پہ دین دے ہو، اے کم نہیں۔ موقع مل جائے تے بسم اللہ، موقع نہ ملے تے مخلوق خدا نو تنگ نہیں کرنا۔ سونا عمر جدو حج تے جان لگیا ہے تے میرا نبی نصیحتاں پیا کر داوے، اوے عمر میری گل سن، یا اخی لا تنسانا فی دعائکم، او میرے بھائی عمر تو جانا پہ حج دے اتے تے منو اپنی دعاواں وچ بھلی نہ۔ کون پہ آخد ہے؟ وہ میرا مرشد پہ آخد ہے، سونا محمد صلی اللہ علیہ وسلم۔ اس تو ثابت ہوندہ ہے اوے وڈا بھی کہہ سکتا ہے، اپنے چھوٹے نو کہہ سکتا ہے، عالم بھی کہہ سکتا ہے غیر نو منو اپنی دعاواں وچ یاد رکھیو، تے او بھی کہہ سکتا ہے منو جی اپنی دعاواں وچ یاد رکھیو۔ اے کوئی جرم نہیں کہ پیر واسطے مرید دعا نہیں کر سکتا، پیر کہے مرید نو تے جرم ہو جائے گا، عالم کہے اپنے مقتدیاں نو تے او جرم ہو جائے گا، نہیں۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم عمر کو کہہ رہے ہیں، عمر اپنی دعاواں وچ منو بھلی نہ، یاد رکھیں۔ تے عمر اے بھی گل یاد رکھیں، تو ذرا طاقتور ہیں، قوی ہیں، او اچے قد دا مالک ہیں۔ عمر اتھے بڑے بڑے کمزور آئے ہونگے، کسے نال زیادتی نہ کریں۔ جی ملتزم تے چمٹنے جڑا ہون نیڑے او آندے نے نائجیرین، او جدو نائجیرین آندے نے نا او اڈڑ قد انہاں دے تے انہاں دے او لمبے لمبے چگے پائے نے تے او باں رکھ دے نے اتھے، تے جیڑا پھر انہاں دے نیڑے جاندا ہے نا انج عرق کر دے نے، او دی وکھی بھی ساری جیڑی اندر وڑ جاندی ہے، او ہر شے انج بالکل سٹ مار دے نے، بندہ اتھے پیا ہوندا ہے او، لیکن اے زیادتی تے ظلم ہے، اے نہیں۔ او عمر تو طاقتور ہے، زیادتی نہ کرنا، یہ نصیحتیں کر کے جا رہے ہیں، پر ہاں میں بوسہ لینے کے لیے کھڑا ہوں، میں بوسہ لوں گا، یہ نفع نہیں دے سکتا، یہ نقصان نہیں دے سکتا، پھر بوسہ لینے کا فائدہ
سوال آتا ہے نا ذہن میں، یہ نفع نہیں دے سکتا، نقصان نہیں دے سکتا، پھر بوسہ لینے کا فائدہ؟ او میرا عمر مسئلہ حل کر رہا ہے، کہہ رہا ہے لولا انی رأیت رسول اللہ یقبلک ما قبلتک۔ او حجر اسود سن میری گل، اگر میں اپنے سونے مرشد محمد کریم صلی اللہ علیہ وسلم نو نہ ویکھیا ہوندا، او تیرا بوسہ نہیں پہ لیندے تے میں بھی بوسہ نہیں سی لینا۔ میرا مرشد تیرا بوسہ لے رہے ہے تے میں بھی مرشد دے پیچھے بوسہ لے رہے ہاں۔ اے میرے نبی دی سنت ہے، میں سنت نو ادا کر رہے ہاں، پر میرا عقیدہ ہے وے تو نفع نقصان نہیں دے سکتا۔ اے مطلب سمجھ آ گیا، تؤمنون باللہ، اللہ دے اتے ایمان پکا، پکار جدوں بھی کرنی ہے کدی، منگنا ہے جدوں بھی کدے کولوں، جھکنا ہے کدے سامنے، رزق منگنا ہے کدے کول، دھیاں پتر منگنے نے کدے کولوں، اللہ کولوں، حاجتاں تے مراداں اپنے رب دے سامنے رکھنیاں نے، تے پھر بنے گا تؤمنون باللہ۔ اب یہ شرط آ گئی، پوری ہوئی، اب دوسری شرط آئی ہے ورسولہ، اس کے پیغمبر پر بھی ایمان ہے۔ کون پیغمبر ہے جی؟ پیغمبر ہے جس پر اللہ نے قرآن نازل کیا ہے۔ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ تبارک الذی کی من ہے؟ برکتاں دین والا کون ہے؟ اللہ۔ تبارک الذی، برکتیں دینے والی وہ ذات، نزل الفرقان، جس نے فرقان نازل کیا۔ فرقان کیا؟ حق اور باطل کو علیحدہ کرنے والا۔ قرآن سچ تے جھوٹ نو کی کر دیندا وے؟ علیحدہ کر دیندا ہے۔ حق تے باطل نو علیحدہ کر دیندا ہے۔ کفر و شرک تے توحید نو علیحدہ کر دیندا ہے۔ سنت تے بدعت نو علیحدہ کر دیندا ہے۔ اے نزل الفرقان، یہ کس پہ اتارا ہے؟ علی عبدہ، کدھر تے اتارے ہے؟ اپنے بندے پہ اتارا ہے۔ میرا رب بندہ کیا ہے؟ فرمایا ذرا بندے کا حال بھی سن لو۔ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ یاسین، اس کی مراد کو اللہ جانتا ہے۔ والقرآن الحکیم، قسم ہے حکمت والے قرآن کی جو دنائیوں سے بھرا پڑا ہے۔ انک لمن المرسلین، او میرے پیارے پیغمبر، تسی بڑی پکی گلے پیغمبراں وچوں ہو، رسول ہو۔ اب اس پر ایمان لانا ہے۔ آپ اللہ کے آخری نبی ہیں۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ محمد صلی اللہ علیہ وسلم بالغ مردوں میں سے کسی کے باپ نہیں ہیں۔ کیا ہے؟ ولیکن رسول اللہ، کیا ہیں جی؟ اللہ کے رسول ہیں۔ تے اگے بھی ایمان لانا ہے۔ وخاتم النبیین، اور نبیوں کا آخر آپ ہیں۔
سارے نبوت اور رسالت کا اختتام آپ ہیں، آپ پر نبوت اور رسالت ختم ہو چکی ہے۔ اب کوئی کہے میں ذلی، میں بروزی، میں تشریح نبی، تو وہ بے ایمان دجال ہے۔ کیا ہے جی؟ کیا ہے جی؟ ہاں، وہ کانا دجال ہے، وہ کانا دجال ہے، وہ کبھی نبی نہیں۔ نبی وہ میرے محمد ہیں صلی اللہ علیہ وسلم۔ اب ان کی نبوت و رسالت پہ ایمان لانا ہے اور ان کی ختم نبوت پہ بھی ایمان لانا ہے۔ یہ دو شرطیں ہو گئی ہیں۔ پہلی کا خلاصہ نکلا ہے توحید، دوسری کا خلاصہ نکلا ہے کیا؟ سنت۔ اب تیسری شرط آ گئی ہے، وہ تیسری شرط کیا ہے؟ تجاہدون فی سبیل اللہ باموالکم وانفسکم۔ اب مالوں کے ساتھ اور جانوں کے ساتھ کیا کرنا ہے؟ جہاد کرنا ہے۔ تے اے توحید سنت دی اشاعت کرنی ہے۔ انج کہہ لاں اشاعت توحید و سنت دا رکن بن جانا ہے۔ توحید اور سنت دی اشاعت کدے نال میرے مولا اشاعت کرنی ہے؟ فرمایا بھی اموالکم، بولو تے صحیح، کدے نال؟ ہاں، ایک گل کہنی بڑی اوکھی ہے مال دے بارے، تے اے جملہ اگر مولوی دی زبان جو نکلے مال کڈو تے پھر ہور اوکھی ہے۔ آندے نے لے بھائی جمعہ پڑھن جائیدہ تے کھیسے صاف کر دیندے، پر میرا رب کیا کہہ رہا ہے؟ تجاہدون فی سبیل اللہ باموالکم۔ اوے مالاں دے نال جتھے مال لانا پوے، مسجد بنوانی پوے، مدرسہ بنوانا پوے، دین دا کام کرنا پوے، دین دے کام وچ لوڑ ہے، علماء تے ضرورت ہے، طلباء تے ضرورت ہے، تے مال اپنے لانے نے ایتھے۔ صرف مال نہیں لانے، وانفسکم، اور کڑی شے دینی جے؟ جاننا بھی دینیاں جے۔ جے معاملہ آ جائے ختم نبوت دا معاملہ تے پھر گھراں دے وچ نہیں جے بہنا، تے جے آ جائے مودی دے نال مقابلہ کرن دا معاملہ پھر گھراں دے وچ نہیں بہنا جے۔ پھر آ جائے یہود و نصارہ دے نال لڑائی تے پھر گھراں دے وچ نہیں بہنا۔ پھر جاناں بھی دینیاں نے تے مال بھی دینے نے۔ جدو 3 شرطاں پوریاں ہو گئیاں نے تے ہن سنو میں رب تانوں انعام دین لگیا۔ پہلی شرط کی سی؟ توحید۔ پہلی شرط کی سی؟ توحید۔ میرے اللہ جی توحید دا انعام کیے، فرمایا پڑھ قرآن سورہ صف، یغفر لکم ذنوبکم۔ جے تو سچا موحد بن گیا، تو سچا مومن بن گیا، تیرے سچا بندہ بن گیا، تے میں تیرے نال وعدہ پیا کرنا وا جننے بھی تیرے گناہ نے میں سارے گناہ معاف کر دیاں گا۔ اے میرا وعدہ ہی، حکومت دا وعدہ نہیں ہے، حکومت دے وعدے نہیں، اے میں رب دے وعدے نے۔ میرے وعدے بڑے پکے نے، تے میں وعدہ کرنا تیرے گناہ اگر زمین و آسمان دے خلا نو بھی پور پیا کر دینے، تے میں رب اعلان پیا کرنا وا من تاب وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ جن نے توبہ کر لئیے، جن نے چنگے عمل شروع کر دیتے نے، نمازاں پڑھن لگ پیا وے، رب دے سامنے جھکن لگ پیا وے، سونے نبی دا سچا غلام بن گیا وے، تے میں انہوں کی کراں گا جنی زندگی انہیں گناہ کیتے نے، میرا وعدہ وے میں معاف بھی کراں گا۔ صرف معاف نہیں، جڑا رجسٹر خالی ہو جائے گا میں رب اوتھے گناہاں دے بدلے نیکیاں لکھ دیاں گا۔
اے میں رب دی عنایات نے تے انعام توحید دا انعام کیے یغفر لکم ذنوبکم تمہارے گناہ میں کیا کر دوں گا معاف کر دوں گا تے دوسری شرط کی سی سنت رسالت یہ دوسری شرط سی میرے مولا ادا انعام کیے فرمایا قرآن پڑھ تجھے معلوم ہو اس کا انعام کیا ہے یدخلکم جنات تجری من تحتها الانہار جیڑا سونے نبی دا غلام بن جاندہ ہے میں رب دے واسطے جنت دے دروازے کھول دینا تے جیڑا میرے نبی دا غلام نہیں بندا میرے نبی دی نبوت اور رسالت نو نہیں مندا او لکھ ٹل مار لوے او جنت جا نہیں سکدا میں کی کراں گا یدخلکم تمہیں داخل کروں گا جنات تجری من تحتها الانہار انج دیاں بہشتاں دے وچ جدے تھلے کی چل دیاں پیاں نے کیڑیاں نہراں جی قرآن ہے نا جنت وچ رب لے چلے سونے نبی دی اطاعت تے اتباع دے وچ تے اوتھے کیڑیاں نہراں نے انہار من لبن لم یتغیر طعمہ اوتھے دودھ دیاں گے دودھ دیاں نہراں وگدیاں ہون گیاں انہار من عسل مصفا تے شہد دیاں نہراں چل دیاں ہون گیاں انہار من ماء غیر آسن تے صاف پانی دیاں نہراں چل دیاں ہون گیاں وانہار من خمر لذت للشاربین تے شراب پاک شراب طہور شراب او دیاں نہراں بھی چل دیاں ہون گیاں اے جنت دی نہر نہیں نہراں نے ایک نہر نہیں کنیاں نہراں نے ایک دی اتباع وچ لبن گیاں ذرا اچھا تے پھر جیڑے بندے تیجے کر دینے جیڑے بندے پھر کلہ تے جاندے نے جیڑے بندے پھر برسیاں کر دینے جیڑے بندے پھر سال گرا کر دینے پھر جیڑے بندے اس کل جمعراتاں کر دینے وہ بھی ذرا سوچ لو اے کام سونے نبی نے نہیں کیتے کہ جیڑا سونے نبی تو ود کے کام کرے گا او جنت دے وچ نہیں جا سکدا جنت وچ وہی جا سکدا ہے جیڑا میرے سونے نبی دے پیچھے ٹر پوے ٹرو کو کہ نہیں ہے جی انعام سنا دیا نال ذرا روح تازہ ہو جائے گی میرے سونے مرشد نے فرمایا من احب سنتی جیڑا بندہ میری سنت نال پیار کردہ ہے کی کردہ ہے میری سنت نال پیار کردہ ہے اے میں داڑھی رکھیے کیوں ہے میرے نبی دی سنت اے مسجدہ بنوانا پیا کیوں جی ہے میرے نبی دی سنت اے دین دی جگہ نو آباد پیا کرنا ہے میرے نبی دی سنت اے لوکاں دیاں خدمتاں پیا کرنا ہے میرے نبی دی سنت اے غریباں دے کام پیا آنا ہے میرے نبی دی سنت جیڑا بندہ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی سنت نال پیار کردہ ہے سونے نبی نے فرمایا فقد احبنی او بندہ کسی ہور نال پیار نہیں کردہ او میں محمد نال پیار کردہ صلی اللہ علیہ وسلم ہن سوچ لئیو چاچے مامے بابے پھپیاں دوست سجن رکھنے جے کہ سونا نبی رکھنا جے ٹلی ٹلی آوازاں آ رہی ہیں کوئی ایمان چ رولا تو نہیں پی گیا
یہ تجارت تاں صحیح ہوے گی جدوں ایمان بالرسول بھی ٹھیک ہوے گا. یاد رکھیو جدوں او دے وچ تیجا ساتا چالیا کل برسیاں تے او باقی سارے تندے شامل ہو گئے تے پھر سونے نبی دی سنت تو کی ہو گئے ہو ہٹ گئے ہو تے آخ دے ہو لوگ کی آکھن گے ایہی آخ دے ہو نا لوگ ناراض ہو جان گے میں ان کی کرا مجبور ہوں. میں اکو گل دا تواڈے تے سوال سٹنا آپے ہی جواب دے لئیو. لوکاں وچوں کیڑا بندہ ہے جڑا تواڈے نال قبر دے وچ جائے گا؟ کیوں جی؟ باپ سکا پیرا چاچا ماما کوئی بندہ تواڈے نال قبر وچ جاوے؟ مولوی نو لے کے جانا جی ہے جی وہ تو آندے نے پیسے جیب وچ پاؤ تے توڑ جنت تو باہر کٹ کے آواں بس پیسے سانو دیو. مولویاں دا حال بھی ہے تے جانا کنج جے کلیاں تے کلیاں اتھے رلنا بھی کسے نے. اتھے تے منو تکلیف ہوئی ہے نا کوئی درد ہوئی ہے تے میں آکھیا ہوئے منو درد ہوئی ہے منو لے چلو تے تساں میری گل سن لئی منو لے گئے ہو ڈاکٹر کو جو چیک کرا لیے جا کے اوے اتھے واضح بھی کوئی نہیں جے آنیاں تے او تھک دے بھی جنہ ڈانگاں نپیاں نے نا فرشتیاں وہ تھک دے کوئی نہیں جے. اتھے 4 ڈانگاں ماریے بندہ تھک جاندا ہے وہ تے تھک دے بھی کوئی نہیں جے. تے ہون پھر نبی رکھنا جے کہ رشتہ دار رکھنے جے؟ ہاں یہ جمعہ انشاءاللہ آوے گا اگلا جمعہ آوے گا دیتے ہی انشاءاللہ. میرے نبی نے فرمایا جو میری سنت سے پیار کرتا ہے وہ مجھ محمد سے کیا کرتا ہے؟ پیار کرتا ہے. ذرا دھیان سے سننا ایمان تازہ ہو جائے. فرمایا من احبنی جو بندہ مجھ سے پیار کرتا ہے کان معی فی الجنہ وہ بندہ جنت میں میرے ساتھ کھڑا ہوگا. میں سونا محمد بھی جنت دے وچ ہوواں گا تے جنت جتھے سارے نبی ہون گے اے بندہ انہوں سارے لوکاں وچوں وکھرا کیتا جائے گا. اس بندے نو باہر کڈو. لوگ آکھن گے اے کیڑا وکھڑا ہے نمازاں تے اسی بھی پڑھ دے ساں روزے تے اسی بھی رکھ دے ساں حج تے اساں بھی کیتے سن اے وکھرا کتھوں آ گیا ہے؟ تے اوتھے دسیا جائے گا اے او بندہ جن نے نبی دی سنت پچھے لوکاں نال متکے لا لے سن. میں توانوں چھڈ سکنا وا پر اپنے نبی نو نہیں چھڈ سکدا. میں سنت نہیں چھڈ سکدا. منو پنڈوں کڈو شہر چو کڈو یا محلے وچوں کڈو منو پرواہ نہیں اس گل دی. فرمایا اج قیامت والے دن نبیاں دے وچوں نو ٹور کے سونے محمد دے نال کھڑا کر دتیا جائے گا. اللہ سانو انہاں وچوں ہی بنا دے. اے دوسرا انعام ہے جنت دے وچ داخل کراں گا. تے تیسری شرط کی سی؟ میری سورج ہی مست ہو گئے ہو سارے. تجاہدون فی سبیل اللہ جہاد کیتے جے مالاں تے جاناں دتیاں جے. میرے مولا اساں مال بھی دتے نے اساں جاناں بھی دتیاں نے تے سانو تجارت وچ لبے گا کی؟ اے بندہ آخدا ہے نا من لبے گا کی؟ رب آخدا ہے سن ذرا گل وَمَسَاكِنَ طَيِّبَةً فِي جَنَّاتِ عَدْنٍ. ڈیفینس وچ بنگلہ نہیں دیاں گا بحریہ ٹاؤن وچ بنگلہ نہیں دیاں گا او جی باقی جنی سوسائٹیاں نے بہترین یا امریکہ دے وچ پلاٹ نہیں دیاں گا. انہاں دی میری جنت دے مقابلے کی حیثیت ہے. میں جنت دے وچ مسکن نہیں مساکن ایک محل نہیں کنے محل دیاں گا. طیبتن ہے جی بڑے ہی عمدہ. اتھے لائٹاں بالن دی لوڑ نہیں
उत्थे हीरे जगमगा रहे होणगे, याकूतो मिरजान वो जगमगा रहे होणगे। ते जन्नत दा जिहड़ा महल दियांगा, एक इट सोने दी ते एक इट चांदी दी। सुभान अल्लाह। इत्थे अन्ने जे सोने पिछे मान वेसड़ने, जेड़ा मैं उत्थे महल दियांगा एक महल नहीं। तू दुनिया ते कोठियां छड्डियां ने मेरे वास्ते, दुनिया दे पलाट छड्डे ने मेरे वास्ते, दुनिया दी जमीनां छड्डियां ने मेरे वास्ते। अज मैं जन्नत दे महल जिन्ने आखेगा उन्ने दियांगा। ते जेड़ा गारा ओदा लग्या होवेगा इट्टां दे विच ते थल्ले फर्श होणगे, ओ जन्नत दी कस्तूरी होवेगी। या सुभान अल्लाह। अल्लाह सानू इनायत फरमा दे। ए महल मैं दियांगा, और किथे दियांगा? फी जन्नत आदन, जन्नतुल फिरदौस विच दियांगा। मेरी तिजारत नाल कुछ ते फायदा होना चाहिए मेरे मौला। ये तिजारत जो आपके साथ की है मेरे मौला, इसमें फायदा क्या है? फरमाया ज़ालिकल फौज़ुल अज़ीम। एदा फायदा है जे दुनिया दे विच जेड़ा बंदा इंजीनियर बन जाए, डॉक्टर बन जाए, गड्डियां ले लवे, बहरिया टाउन प्लाट ले लवे, जो कुछ भी ले लवे, आखिर एक दिन छड़ के जाना है। पर जेड़ा मैं मकान ते महल दे रहा, वो जदू दुनिया तू पहुंचेगा ते तैनू पता लग जाएगा इस जन्नत दे मुकाबले विच दुनिया दी हैसियत जर्रा बराबर भी नहीं है। ते जिन्नू मैं ओ दे दिती है ज़ालिकल फौज़ुल अज़ीम। एक मामूली कामयाबी नहीं, केड़ी है? अजीम, वड्डी कामयाबी है। कलाम दा इख्तिताम मेरा रब करन लग्या है। 3 शर्तां रब दियां, तौहीद ते ईमान, रिसालत ते ईमान ते जिहाद फी सबीलिल्लाह। 3 शर्तां सन, 3 इनाम सन। गुनाह मुआफ, जन्नत में दाखिला और जन्नतुल फिरदौस के महल्ला दूंगा। ये 3 तुमने की हैं और 3 मैंने की हैं, बराबर बराबर। पर मैं रब हूं व उखरा तुहिब्बूनहा। ओ मेरे बंदिया, जो तू मंगेगा ओ मैं दियांगा। सुभान अल्लाह। तू मंगदा जा मेरे मौला, मनु ऐ भी जन्नत चाहिए, मनु ऐ भी चाहिए। जो मंगेगा मैं की करांगा। कंडीशन नहीं रब ने लगाई, कहा विदाउट कंडीशन जो मुतालबा कर तेरे सामने वो चीज क्या हो जाएगी? हाजिर हो जाएगी। ते दुनिया दे उत्ते मैं की करांगा? नस्रुम मिनल्लाह। जदू जिहाद करेगा ते डट के रही, काफरां दे मुकाबले विच डरी ना, डट के तू रहना ते मदद मैं करांगा। किंज करांगा? जिंज तालिबान दी कीती है। अमेरिका दे हवारियां नू नेस्तो नबूद कर दिते है ते ओने हत्यां दी मदद मैं कीती है। नसरुम मिनल्लाह, अल्लाह दी तरफों मदद है। ते होर की है? फतहुन करीब। काम सिर्फ खत्म नहीं होया सोने नबी, मैं खैबर भी तुहानू देना, मैं मक्का भी तुहानू देना। सोने नबी मैं गुलामा तुहाडियां नू ईरान ते रूम ते यमन ते शाम दी सल्तनतां भी देनियां ने। व फतहुन करीब। ते मैं एदा माना अज दे मुताबिक करां ते इंज करांगा। ओ तालिबान, अल्लाह ने तुहाडी मदद कीती है ते काम रुकिया नहीं,
انڈیا بھی تہاڈی جھولی دے وچ آنا ہے، امریکہ تے دنیا دی سلطنتاں تسی ساری روندنیاں نے، کیوں میرے اللہ دے وعدے تواڈے نال نے۔ فتح قریب، نزدیکی فتح بھی تے ایک گلہ کر کے میرے رب نے آکھیا ہے بشر المؤمنین۔ او میرے پیارے پیغمبر مومناں نو کی کرو؟ خوشخبری سناؤ۔ کی مطلب ہے؟ اینو میں آسان کر کے سمجھا دیاں۔ اعلان ہو جائے نا ویزے کھلے نے تے گرین کارڈ مفت پیا لبدا ہے، تے پھر مولوی سارے تو اگے ہی ہون گے، تے پھر رولا پہ جاندہ ہے نا میڈیا تے رولا، اوئے اے ویکھو جی وہ فلانی تھاں تے انہا کچھ انہوں کہندے نے دہائی پا دینی جی، اے شے لبدی پئی جے فری آ جاؤ۔ میرا رب آہدا ہے میرا سونے محمد صلی اللہ علیہ وسلم لوکاں وچ مومناں وچ دہائی پا دیو اس گل دی، اے دنیا دی تجارتاں مک جانیاں جے رب نال تجارت کر لو مکنی نہیں جی، او دے وچ فائدے ہی فائدے نے۔ یہ تھی جی باتیں جو آپ سے کی، قتال فی سبیل اللہ کے ثمرات۔ زندگی رہی تو انشاءاللہ اگلا جمعہ ہوگا نبی صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس اور آپ کی سنت اور تمام رشتہ دار ان کی حیثیت کیا ہے۔ نبی کی سنت اور ساری دنیا سنت کے مقابلے میں ہو تو ان کی شرعی حیثیت کیا ہے، کسے ماننا ہے اور کسے چھوڑنا ہے۔ انشاءاللہ زندگی رہی تو اگلا جمعہ یہ ہوگا۔ وما علینا الا البلاغ المبین۔